أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیمہ سپارہ، سپارے دا رکوع 18واں، سورت دا نام سورہ ضحیٰ، سورت یا ابتدائی آیات نے اللہ خالق و مالک نے کم و بیش 1,24,000 انبیاء و رسول اس دنیا تے مبعوث فرمائے، آدم علیہ السلام تو یہ سلسلہ جاری فرمایا، اور یہ سلسلہ نبوت چلدا چلدا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام تک آ پہنچیا۔ خلیل علیہ السلام نو اللہ نے اے شرف اور اے اعزاز بخشے کہ آپ دی نسل چوں، آپ دی اولاد وچوں، ویسے تو آپ دے سلبی بیٹے دو نے،
حضرت اسماعیل علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام۔ اسماعیل علیہ السلام جڑے ذبیح اللہ دے نام نال جنہاں نو یاد کیتا جاندا ہے، اور حضرت اسماعیل علیہ السلام حضرت ماں جی سارا دے ہاجرہ دے بطن مبارک چونے، اور حضرت اسحاق علیہ السلام حضرت ماں جی سارا دے بطن مبارک چونے، یعنی دو بیٹے نے ابراہیم علیہ السلام دے، حضرت ماں جی ہاجرہ تو اسماعیل جو بڑے نے، اور حضرت ماں جی سارا دے بطن مبارک چوں حضرت اسحاق جو اسماعیل علیہ السلام تو چھوٹے نے۔ اگے پھر اللہ نے اے نسل چلائی کہ اسحاق علیہ السلام دی لڑی چوں آپ دی اولاد وچوں اللہ نے درجنوں نہیں سینکڑوں نبی پیدا فرمائے نے۔ بڑی خوش بختی تے خوش نصیبی دی بات ہے، ایتھے جیڑے گھر ایک مولوی پیدا ہو جائے لوگ خوشی نال پھلے نہیں سماندے کہ ساڈا منڈا بھائی مولوی ہے، ساڈا منڈا فلاں مسجد دا خطیب ہے، ساڈا منڈا فلاں مسجد دا امام ہے، میرے دو پتر قرآن دے حافظ نے جی، میرے دو بیٹے تین بیٹے وہ شیخ الحدیث نے، حدیث دے عالم نے۔ ہاں اے بھی بڑے اعزاز والی گل ہے تے جدی نسل چوں ایک دو چار نہیں سینکڑوں رب نے نبی پیدا فرما دیتے نے۔ اونا دی عظمت اور اونا دی رفعت دے کیا کہنے۔ حضرت اسحاق علیہ السلام دی نسل چوں جناب اسحاق دی لڑی چوں سینکڑوں نبی پیدا ہوئے، اور حضرت اسماعیل علیہ السلام آپ دی اولاد وچوں آپ دے 12 بیٹے نے۔ حضرت اسماعیل علیہ السلام دے 12 بیٹے نے، اور اونا 12 بیٹیاں چوں ایک بیٹے دا نام ہے کیدار، اور اے دی اولاد وچوں پھر اگے عدنان، عدنان دی اولاد وچوں پھر اگے جناب قصی، اور جناب قصی دی اولاد وچوں اے چوتھے تھاں نبی صلی اللہ علیہ وسلم دے دادا محترم لگ دے نے۔ یعنی اسحاق علیہ السلام دی لڑی چوں سینکڑوں نبی نے، اے جناب اسماعیل دی 12 پتراں چوں صرف ایک بیٹے دی نسل یا جناب کیدار دی نسل چوں اللہ نے صرف ایک نبی پیدا فرمایا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ انج کہہ لو ہے ایکو ہی ہے تے رب نے شان تے مرتبہ سارے نالوں اچا عطا فرما دیتا ہے۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، ہن ذرا غور فرمانا، ماں باپ والدین اولاد واسطے بہت بڑی غنیمت تے نعمت ہویا کردے نے۔ اللہ ذوالجلال والاکرام کولوں خلیل اللہ علیہ السلام نے دعاواں کر کر کے تے جناب اسماعیل اللہ کولوں حاصل کیتے نے، اور پھر رب العالمین نے اپنی رحمت دا نزول فرمایا، اس لڑی نو اس نسل نو اگے چلایا۔ تو جناب ابراہیم علیہ السلام اپنے رب دے سامنے کچھ دعاواں کیتیاں سر، کعبۃ اللہ دی تعمیر دے بعد بہت ساریاں دعاواں، اور تعمیر کعبہ دے بعد ایک دعا اے فرمائے، ربنا وجعلنا مسلمین لکا،
ربنا وجعلنا مسلمین لک، اے عرشاں والے ربا سانو اپنا فرما بردار بنا لے۔ حالانکہ نبی ہندہ ہی اللہ دا فرما بردار ہے، یعنی جناب ابراہیم علیہ السلام دی عاجزی دا انکساری دا اندازہ فرمانا، ربنا وجعلنا مسلمین لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ایک اور دعا کی تھی جناب خلیل علیہ السلام نے، فرماندے نے ربنا وابعث فیہم، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، ربنا وابعث فیہم رسولا منہم، ربنا وابعث فیہم۔ جناب خلیل علیہ السلام دیاں دعاوانوں اللہ ذوالجلال نے قرآن دیاں ایتاں بنا چھڑے آئے، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے عرشاں والے ربا گھر تیرا اساں بنا دیتا، تیار فرما دیتا ہے، تے ہن میں تیرا رب دا نبی اپنے بیٹے سمیت جناب خلیل اللہ اپنے اللہ کو دعا کر دینے، ربنا اے ساڈیا خالقا، اے ساڈیا ربا، اے ساڈیا داتا، وابعث اللہ بھیج دے، وابعث فیہم رسولا، اللہ اس مکے دے اندر اے جڑی علاقی اے بستی جڑی ہے اے علاقہ جڑا، وابعث فیہم رسولا منہم، اللہ بھیج دے ایک رسول اینا دے وچ تے اینا دے وچوں، تے او نبی آکے کام کی کرے اور رسول آکے ذمہ داری کی ادا کرے، یتلو علیہم آیاتک، اللہ انہوں آکے تیریاں ایتاں پڑھ پڑھ کے سنائے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اللہ انہوں کتاب و حکمت دا علم سکھلائے، وَيُزَكِّيهِمْ، اللہ انہوں دے دلانوں بتاں دیاں پلیدیاں تو پاک تے صاف کر دے وے، انکا انت العزیز الحکیم۔ خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں نے اللہ ذوالجلال والاکرام دے ہاں شرف قبولیت پا لیا، جناب خلیل دیاں دعاواں نو اللہ نے قبول فرما رہا، اور اونا دعاواں دا رزلٹ میں عرض کریا کرنا نا کہ دعاواں دے بعض اوقات فوری طور تے اثرات ظاہر نہیں ہوندے، کدی کدی رب العالمین فوراً دعا دی قبولیت سامنے واضح کر دیندے نے، بندہ اولاد مانگ دے رب اولاد دے دیندے نے، مال مانگ دے اللہ مال دے دیندے نے، عزت عہدہ اقتدار مانگ دے اللہ فوراً عطا کر دیندے نے۔ اچھا کدی کدی دعا ذرا لیٹ ہو جاندی ہے، سال بعد جا کے او دا رزلٹ سامنے آوندا ہے، 5-7 سالاں بعد او دا رزلٹ سامنے آوندا ہے۔ شادی ہو گئی نا، بندہ اللہ کو اولاد
منگدا پیا رب العالمین دے دین تے پاویں پہلے سال ہی اپنی رحمت فرما دین نہ ہوئے تے 2 سال لنگ گئے 3 سال لنگ گئے 4 سال لنگ گئے اور جویں جویں انتظار وددا جاندا ہے اوویں اوویں پیار وددا جاندا ہے کئی سال بعد جا کے اولاد ملے ساڑھے ایک دوست نے پرسوں ترسوں ملاقات ہوئی کہنے لگے 13 سال ہو گیا نے شادی نو تے 13 سالاں بعد رب نے آج بیٹا عطا فرمایا تے جیڑا لیٹ آوندا ہے وہ زیادہ محبت پاندا ہے زیادہ پیار لیندا ماپیاں کولوں خاندان تے برادری والیاں کولوں کدی کدی دعاواں ذرا لیٹ ہو جاندیاں نے رب العالمین ایڈے مہربان نے قبول ضرور کردے نے تے جے دنیا تے انہاں دا اثر ظاہر نہ ہوئے تے قیامت دے دن انج نیکیاں دے ڈھیر لگے نے تے اللہ فرماندے نے ساریاں نیکیاں تیریاں ہی نے یا اللہ میں تے کوئی نہیں کیتیاں فرمایا کو دعاواں شعاواں دنیا تے کردہ رہے ہیں یا اللہ بڑیاں کیتیاں نے کوئی قبول ہوئی یا اللہ بڑیاں قبول ہوئیاں نے کوئی نہیں بھی ہوئی یا اللہ بڑیاں دعاواں نے جیڑیاں نہیں قبول ہوئیاں فرمایا او جیڑیاں نہیں نہ قبول ہوئیاں میں نیکیاں بیٹھ جاؤ بیٹھ جیڑیاں نہیں نہ قبول ہوئیاں میں کسے دا حق نہیں رکھدا میں نیکیاں بنا کے تیرے نام اعمال چ درج کر دیتی ہیں اللہ اللہ خلیل اللہ دیاں دعاواں ویکھو ہاں کدوں دیاں ہوئیاں نے تے کتھے جا رب نے رنگ لایا خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں نو اللہ نے قبول فرمایا تے رب العالمین نے اس کعبے دا امام آمنہ دا در یتیم پیدا فرما دیتا ہے میرا دل کردا ہے کہ آج میں اس یتیم مکہ دے حوالے نال اپنی گزارشات اور معروضات واڑی خدمت دے اندر پیش کراں یتیم مکہ جو اجے دنیا تے آئے نہیں تے رب نے باپ دا سایہ سر تو پہلا اٹھا لیا تے رب العالمین نے آپ دی یتیمی دا تذکرہ باقاعدہ قرآن دا حصہ بنا دیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى اور پتہ دے کدوں آیا مبارکہ اے سورہ مبارکہ میرے آقا علیہ السلام تے اللہ نے کدوں نازل فرمائے جدوں ایک موقع تے حضور علیہ السلام تو چند دن واسطے وہی آنا بند ہو گئے جناب جبرائیل علیہ السلام نال ملاقاتاں فی الحال درمیان دے اندر گیپ آیا ایک روایت دے مطابق 15 دن وہی نہیں آئے ایک روایت دے مطابق 17 دن نبی پاک علیہ السلام تے وہی نہیں آئے تے نبی پاک علیہ السلام پریشان نے دشمنانوں گلاں کرن دا موقع مل گیا مخالفین نو باتاں بنان دا موقع مل گیا کوئی آندہ ویکھو ایدہ رب دے نال ناراض ہو گیا کوئی آندہ ایدہ فرشتہ ایدے نال غصے ہو گیا کوئی آندہ
فرماندا ہے ادا رب ہی اینو نعوذ باللہ چھڈ گیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام پریشان نے، عرش والے نے قرآن نازل فرما کے اپنے نبی دیاں حوصلہ افزائیاں فرمائیاں، اپنے نبی دیاں دل بستگیاں فرمائیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے والضحیٰ، اے میرے محبوب مینوں چڑھ دے سورج دی قسم والضحیٰ، مینوں چڑھ دے سورج دی قسم والضحیٰ، مینوں چاشت دے ویلے دی قسم والضحیٰ، مینوں دن دے اجالے تے روشنی دی قسم واللیل اذا سجا، مینوں رات دے اندھیرے دی قسم واللیل اذا سجا، مینوں سورج دے ڈوب جان دی قسم۔ اے میرے مالک کیوں قسماں اٹھا رہے ہو؟ اللہ اسی تے بغیر قسماں تو بھی تہاڈا ہر فرمان منن لئی تیار ہاں۔ مالک جی فرمانا کی چاہندے ہو؟ فرمایا ما ودعک ربک وما قلی، اے ہمیں بکواس کر دینے، غلط بیانیاں کر دینے۔ میں کائنات دا رب دو قسماں اٹھا کے کہہ رہے ما ودعک ربک وما قلی، سونیو میں توانوں چھڈیا بھی نہیں، میں توانوں چھڈیا بھی نہیں، میں تواڈے نال غصے بھی نہیں ہویا۔ ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ تے سونیا میں رب کہہ رہا ہوں، کاموں کے والیوں، کسے مولوی دی خطابت دا رنگ نے، کسے ادیب دے ادب دا رنگ نے، کائنات دا رب آپ اعلان فرما رہا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ سونیوں ہر چڑھن والا نواں دن تواڈی عزت وچ اضافہ ہی کردا جائے گا۔ ہر نواں چڑھن والا دن سونیوں تواڈی عزت عظمت وچ اضافہ کردا جائے گا۔ والا سوفا، اگے تیسری گل، والا سوفا یعطیک ربک فترضی۔ تے سونیا ان قریب اسی اینا توانوں عطا کرانگے کہ توانوں راضی کر کے چھڑاں گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ والا سوفا یعطیک ربک فترضی، اینا عطا کرانگا کہ تو راضی ہو جائے۔ تے اس تو اگلی چوتھی گل کی ہے؟ فرمایا علم یجد کا یتیمن فآویٰ، اساں توانوں یتیم پایا تے پھر توانوں اساں جگہ عطا فرما دیتے۔ اللہ آپ دی یتیمی دا تذکرہ اللہ ذوالجلال دے قرآن نے فرمایا۔ ہن غور کریے نا ذرا، میں عرض کیتا نا کہ جناب اسماعیل علیہ السلام دی نسل وچوں، آپ دی لڑی وچوں اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو مبعوث
فرمایا جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ بن گئے حضرت عیسیٰ علیہ السلام آپ دیاں بشارتاں دا رزلٹ تے نتیجہ بن گئے کائنات دے امام علیہ السلام آپ دنیا تے تشریف لے آن والے دے پروانیوں قرآن دے اللہ ذوالجلال والاکرام نے جناب عبدالمطلب نو 10 بیٹے عطا فرمائے نے کنے یعنی نبی علیہ السلام دے باپ سمیت 10 بیٹے نے سردار عبدالمطلب دے یعنی نبی علیہ السلام دے 9 چاچے تائے نے ایک گل ہور ذہن چ رکھو کہ حضرت عبداللہ اپنے پراواں جو سب تو چھوٹے سن لیکن عام مشہور ہے یہ کہ نبی علیہ السلام دا فلاں چچا حضرت حمزہ نبی علیہ السلام دا چچا جناب ابو طالب یعنی چاچے مشہور نے سارے حالاں ہیں سارے ہی تائے نے حضرت عبداللہ تو وڈے نے لیکن عربی دے اندر چاچے تائے واسطے لفظ ام ایک ہی استعمال کیتا جاندہ ہے چاچا ہوئے پاہمیں تایا ہوئے اس واسطے چاچے مشہور نے نبی علیہ السلام دے حالانکہ جناب عبداللہ سب تو چھوٹے نے اور میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا ہے بھی سب تو چھوٹے نے تے ہے بھی سب نالوں سونے نے ہے بھی سب نالوں چھوٹے نے ہے بھی سب نالوں زیادہ حسین و جمیل اور جیڑا بچہ چھوٹا ہوئے نا سب نالوں چھوٹی اولاد قدرتی طور تے اونجی بڑی پیاری لگ دیئے بیٹا ہوئے یا بیٹی ہوئے لیکن وہ اگر دوسرے نالوں سونا بھی زیادہ ہوئے خوب روح بھی زیادہ ہوئے خوبصورت بھی زیادہ ہوئے تو پھر تے محبت اور زیادہ بڑھ جاندی ہے جناب عبداللہ اور ویسے ایک گل اور بھی مشہور ہے نبی علیہ السلام فرمایا کر دے سن میں 2 ذبیح اللہ دا بیٹا ہاں 2 ذبیح اللہ ایک حضرت تسی بھی چیتا رکھے کرو حضرت اسماعیل علیہ السلام جنہاں نو باقاعدہ چھری تھلے رکھیا جناب ابراہیم نے لیکن بچان والا کون ہے اللہ فرمایا چھریے کٹنا نہیں یا اللہ میری تے فطرت ہی کٹ دینا کیوں نہ کٹا فرمایا آج تو اپنی فطرت نہیں دکھانی آج میں اپنی قدرت دکھانی ہے نہ کٹی اللہ کیوں نہ کٹا فرمایا میں اسماعیل نو بچا کے رکھنا اے دی لڑی وچوں آمنہ دا لال پیدا کرنا ہے نہیں کٹیا چھری نے ایک اے نے ذبیح اللہ اور حضرت عبداللہ دے متعلق مفسرین نے لکھے ہے کہ جناب سردار عبدالمطلب نے یہ دی ایک لمبی تفصیل میں وہ نہیں جانا چاہتا جدو زمزم دا خوہ کھودن دی کوشش کی تھی تے مکے والیاں نے وچ رکاوٹ پیدا کی تھی تے ایک دعا کی تھی سی کعبۃ اللہ دے کول کھلو کے اللہ جے میں نو 10 پتر عطا کرے جیڑے میرے باں بیلی بن جان جیڑے میرا آسرا بن جان دے ہونا اولادا ماپیاں دا آسرا تے سہارا ہوندیاں نے تے اللہ میں انہاں وچوں ایک پتر نو تیرے راہ وچ قربان کر دیاں گا تے پھر رب نے نا جناب عبدالمطلب نو 10 بیٹے عطا فرمائے نے تے جناب ابراہیم جناب عبداللہ انہاں دیاں جدوں واریاں آئیاں چھوٹے ہی سن عمر چھوٹی سے تے سردار عبدالمطلب نے او جڑی اللہ نال منت منی سی وعدہ کیتا سے جناب عبداللہ نو ذبح کرن دا پروگرام بنایا ایک کاہنانہ ملاقات ہوئی انہیں آکھیا انج نہ کرو انج کرو 100 اونٹ ایک پاسے عبداللہ اے دوویں نام قرآ پالو جدا نام نکلے جناب عبداللہ دا نام نکلے ایک 100 اونٹ ہور ودا دیا دے پھر عبداللہ دا نام نکلے پھر 100 اونٹ ہور ودا دیا دے ود دے گئے
ہے، یعنی جناب عبداللہ نو اللہ ذل جلال نے پھر اس انداز وچ ذبح ہون تو بچایا، اپنی قدرت کاملہ دا کرشمہ دکھایا۔ آپ فرماندے نے میں دو ذبیحاں دا بیٹا ہاں، ایک جناب اسماعیل نے، ایک جناب عبداللہ نے۔ پھر اللہ ذل جلال دیاں مرضیاں، عبداللہ بیٹا سب تو چھوٹا جناب عبد المطلب دا بیٹا جوان ہویا، جوانی دیاں منزلہ تک پہنچیا، 25 سال دی عمر جناب عبداللہ دے۔ ہن ظاہر گل والدین نو فکر لاحق ہوندی ہے، اپنی اولاد دا اچھا رشتہ ویکھیا جائے، اولاد دا اچھے رشتے ویکھ کے نکاح کر دیتا جائے۔ باپ نو فکر ہوئے تے جناب عبداللہ دا نکاح حضرت بی بی آمنہ بنت وہب نہ کر دیتا گیا۔ اللہ اللہ یار مرضیاں تے میرے مولا دیاں چل دیا نے نا، انہوں کون پوچھے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا۔ نکاح بی بی آمنہ دے نال جناب عبداللہ دا ہو چکا ہے۔ کچھ مہینیاں دے بعد جناب عبداللہ مال تجارت لے کے ملک شام دی طرف تشریف لے جا رہے ہیں۔ رات جاندیاں جاندیاں اج دا مدینہ طیبہ اور اس دور دا یسرب دا علاقہ، جدوں یسرب پہنچے نا آپ دی طبیعت خراب ہونا شروع ہو گئے۔ طبیعت ایسی خراب ہوئی آپ نو قافلے دا ساتھ چھڑ کے یسرب دے اندر رہنا پیا۔ یسرب دے اندر ہی کچھ دن بیمار رہ کے جناب عبداللہ دنیا تو رخصت فرما جاندے نے۔ اللہ اللہ ہن ساڈے والا دور تے ہے نہیں کہ فوراً اطلاع مل جان، فوراً خبرہ مل جان، فوراً پتہ چل جائے۔ کچھ دیر بعد مکہ پاک دے اندر یسرب تو خبرہ جناب عبد المطلب تک پہنچیاں، بی بی آمنہ تک پہنچیاں۔ آمنہ تیرا شوہر دنیا تو رخصت کر گیا ہے، سردار جی تہاڈا بیٹا عبداللہ دنیا تو رخصت کر گیا نے۔ یار ہن اندازہ کرو کہ جس باپ دا جوان 25 سالاں دا بیٹا دنیا تو رخصت ہو جائے اور وہ باپ اپنے بیٹے دا آخری دیدار بھی نہ کر سکے، وہ باپ اپنے بیٹے دا آخری مرتبہ چہرہ بھی نہ تک سکے، اس باپ دی کی کیفیت حالت ہوئے گے۔ ادھروں بی بی آمنہ نو خبراں ملیاں تیرا شوہر دنیا تو رخصت ہو گیا۔ میں کہا کرنا جس خاتون دے سر تو جوانی دے عالم دے اندر خامن دا سایہ اٹھ جائے، اور یار خامن تے بیوی دا رشتہ تے بڑا عظیم انمول رشتہ، یہ جمیں جمیں لیٹ ہوندا جاندا، جمیں جمیں دن گزر دے جاندے نے، جمیں جمیں بڑھاپے دی طرف قدم بڑھان دے جاندے نے، اومیں اومیں میاں بیوی نو ایک دوسرے دیاں ضرورتاں زیادہ محسوس ہوندیاں نے۔ خامن بیوی اپنے شوہر دی خدمت کر دیے، ہاں اولاداں ساریاں اپنے اپنے کمے لگ گئیاں نے، پترہ نے وکھرے مکان بنا لا، بیٹیاں دماد لے گئے تے مائی بابا جی میں ہے سن اوویں دے اوویں ہی رہ گئے۔ ہن ایک دوجے دی ضرورت زیادہ ہوندی ہے، ایک دوجے دا خیال رکھنا پیندا ہے۔ اللہ اللہ ہن ایتھے تے کیفیت کچھ ہو رہے، اجے تے چڑھ دی جوانی ہے، اجے تے زندگی دیاں بہاراں اور خاص کر کے شادی دے بعد اگر میں انج کواں اجے تے شوق بھی پورے نہیں ہوئے، اجے تے آپس دیاں محبتاں بھی اجاگر نہیں ہویاں ہون گیا۔ سردار عبد
عبداللہ مکہ پاک تو یسرب جا کے وفات پا چکے نے تے بی بی آمنہ نو جدوں خبراں ملیاں کہ سرتاج دنیا تے نہیں رہا، یار جس میری پین دے سر تو خامندہ سایہ اٹھ جائے انج سمجھ لو او تخت تو ڈگ پیندی ہے، او دیاں سرداریاں مک جاندیاں نے، او دے راج ختم ہو جاندے نے، جدا شوہر دا سایہ سر تو اٹھ جائے کل تک اے دے گھروں آ کے روٹیاں کھان والے جدے گھروں کھا کھا کے رج دے نہیں سن، شوہر دا سایہ اٹھ گیا تے اج سیدھے منہ گل کرن واسطے تیار کوئی نہیں، اج دیاں مشکل گھڑیاں دے اندر ساتھ دین والا کوئی نہیں، اج نو محبت نال یتیماں نو آسرا دین والا کوئی نہیں۔ بی بی آمنہ دا شوہر دنیا تو رخصت کر گیا تے پتہ لگا میرے شوہر دی نشانی میرے بطن دے اندر موجود ہے۔ ہن یار اس بیوہ خاتون دی ذرا ذہنیت غور کریا کرو، کی حالت ہوئے گی اس خاتون دے کہ جدے شوہر دا سایہ او دے سر تو اٹھ گیا ہے، انہوں پتہ ہے کہ میرے شوہر دی نشانی میرے بطن دے اندر موجود ہے۔ بی بی آمنہ کدی شوہر نو یاد کر کے تے رو لیندی ہوئے گی، کدی عبداللہ نو یاد کر کے اکھاں چو آنسو بہا لیندی ہوئے گی، کدی آن والے مہمان دا سوچ کے مسکرا لیندی ہوئے گی، کی کیفیت ہوئے گی اس مان دے تے بلاخر اللہ نے او وقت بھی لے آندہ میرے آقا علیہ السلام پو پھٹن دا ویلا ادھروں دنیا تے سورج نکل دا پیا ادھروں نبوت دا سورج دنیا تے چمک پیا ہے۔ 9 ربیع الاول نبی پاک دو آپ دی ولادت مبارکہ دے اندر تے اختلاف ہے، کوئی آندہ 8 ربیع الاول ہے، مولانا احمد رضا خان بریلوی نے لکھیا 8 ربیع الاول نو نبی پاک دنیا تے تشریف لے آئے نے، بعد نے اور بہت ساریاں تاریخاں لکھیا نے، لیکن بال اتفاق تاریخ اور کیلنڈر دے حساب نہ اگر دیکھیا جائے آمنہ دے لال علیہ السلام 9 ربیع الاول نو اس دنیا تے تشریف لے آئے نے۔ اللہ نے میرے مصطفیٰ دی نبوت اور رسالت دا سورج چمکا دیتا، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے، انج بی بی آمنہ اپنی گود اندر اپنے لخت جگر نو اٹھا کے تشریف فرمانے تے کسے نے خبران دیتیا جناب سردار عبدالمطلب نو، سردار تیرے گھر تیرا پوتا آیا، اللہ نے مہربانیاں کر دیتیا نے، او عبداللہ دیاں سکیاں ٹہنیاں نو آج رب نے پاگ لا دیتے نے، اور نہ سکیاں ٹہنیاں نے آج نئے سرے کمپلا نکال دیتیا نے۔ سردار عبدالمطلب دوڑے دوڑے آئے، نسے نسے آئے، آگے در مصطفیٰ علیہ السلام تے دستک دیتے، دروازہ کھولیا تے بڑے محبت بھرے انداز نال اگے بڑھ دینے، دیوانہ وار اگے بڑھ دینے، انج آمنہ دے سر تے دست محبت رکھ دینے، دست شفقت رکھ دینے، تے بی بی آمنہ دے صبر دے بندن ٹوٹ جان دینے، آمنہ دے صبر دے بندن ٹوٹ گئے، تے سردار عبدالمطلب انج سر تے دست محبت رکھے آندے ہونگے آمنہ نارو پتر مرضیاں میرے رب دیاں نے، آمنہ دیاں اکھاں برس رہیاں نے، سردار جی کاش اج میرا سرتاج عبداللہ بھی زندہ ہوندا، کاش اج میرے لال نو چولی اندر چکن والا ایدہ باپ زندہ ہوندا،
سردار جی ایڈا سونا لال ایڈا حسین بیٹا رب نے مینوں عطا فرمایا تے سر تے ابو دا سایہ ہی کوئی نہیں. ادھروں سردار دیاں اکھاں چوں آنسو نے بلک بلک کے رو رہے نے تے انجامنا دی گود وچوں میرے محبوب دے چہرے پاک تو کپڑا ہٹان دینے تے معصوم چہرہ میرے مصطفیٰ دا تے مصطفیٰ دے چہرے چوں آج 5 سالان دے عبداللہ دیاں یاداں ستان لگ پئیاں نے. سردار دیاں اکھاں برس رہیاں نے نالے پوتے دا چہرہ تک رہے نے تے نالے ذہن اندر خاکے جناب عبداللہ دے چل رہے نے. عبداللہ دیاں جوانیاں نے عبد المطلب دیاں اکھاں گلیاں کر دیتیاں نے. سوچا ہوں دیاں نے کاش اج میرا بیٹا بھی ہندا میں کنا لاڈا نال کنا چاواں نال کس پیار نال پتر نو ویایا تے میرے بیٹے نو اپنی نشانی ویکھن دا بھی اللہ نے موقع نہیں دیتا. سردار عبد المطلب اج میرے محبوب دے چہرے پاک نو تکیا نالے چکیا گود اندر لٹایا تے کعبۃ اللہ تشریف لے جاندے نے نالے بیت اللہ دا طواف کر دینے نالے میرے نبی واسطے لمبی عمر دیاں دعاواں فرمائی جا رہے نے نالے دعاواں کر دینے پہ نال مصطفیٰ علیہ السلام دا چہرہ تک رہنے واپس لے آئے تے بی بی آمنہ دی گود اندر میرے پیغمبر نو لٹایا. اللہ اللہ آگیا نے او مصطفیٰ جنہاں نے دنیا دے اندر نبوت و رسالت دے سکے چلانے نے جنہاں اللہ دی توحید دے کائنات تے چرچے فرمانے نے آئے مصطفیٰ علیہ السلام تے مولا بڑی پیاری گل کر دینے فرما دینے کون آیا آج دنیا اندر کون آیا آج دنیا اندر پیاں گلی گلی دہائیاں کون آیا آج دنیا اندر پیاں گلی گلی دہائیاں ابراہیمی گلشن اندر یارو عجب بہاراں آیا جس نو حاصل کرن دی خاطر جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں آزم لال حلیم لے گئے سبحان اللہ آزم لال حلیم لے گئے ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں پیارے پیغمبر علیہ السلام عرب دا رواج اور مکے دے رواج دے مطابق اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو 8ویں 9ویں دن دائیاں آ رہیاں نے مختلف علاقے آجوں چونڈ بن کے قافلے بن کے آ رہیاں نے تے مکے پہنچیاں حلیمہ کمزور دی سواری تے دوویں جی نال دودھ پیندہ بچائے دوویں جی مکے والا آ رہے نے تے نال دیاں سہیلیاں نے نا کوئی زیادہ لفٹ نہیں کرائے تھوڑا باتا انتظار کیتا تیز سواریاں
دسن چلیاں گئیاں اگے مکے پہنچیاں ہر امیر گھرانے دا بچہ وصول کر لے آئے تے ایک آئے آ کے در مصطفیٰ تے دستک دیتے کون ہے بی بی سنیا تیرے گھر بچہ ہے وے ہاں جی ہے وے پر ایدہ باپ کوئی نہیں باپ ایدہ فوت ہو گیا دائی چھاڑ کے چلی گئی یتیم دے گھروں سانوں کی لبنا ذہن تے پروگرام تے ہی ہوندہ ہے نا کہ چلو اسی کو 2 سال انہوں دودھ پلانا ہے اسی یہ دی خدمت کرانگے یہ دے والدین ساڑی خدمت کرنگے ساڑا گزارا چلدا جائے گا انہاں دا بچہ پروش پاندہ جائے گا اے آئی ایک آئی چھاڑ گئی دوجی آئی چھاڑ گئی تیجی آئی چھاڑ گئی چوتھی آئی چھاڑ گئے اے یتیم اینا کروں کی لبنا اے عرشاں والے ربا اے یتیم سمجھ کے چھاڑ کے جا رہی نے فرمایا اے نہیں چھاڑ کے جا رہی میں آپ چھڑا رہے ہوں اینا دی گود اس قابل نہیں کہ اپنی گود اندر میرے محمد نو لوریاں دیر اینا دی چھاتی اس لائق نہیں اونا چون دودھ میرا مصطفیٰ پیوے میں آپ چھڑا رہا ہوں اور یار قسمتاں جاگ پئیاں حلیمہ سادیہ دیاں دروازہ کھٹ کھٹا بی بی میں سنے بچہ تو اڈے کول بھی ہے وے ساریاں وڈیریاں چھوٹیاں کراں تو پتہ کیتا ہے بچہ نہیں مل رہا جڑے حسن و دائیاں لے کے ٹر گئیاں نے ہن کلی حلیمہ رہ گئی ہے بچہ مل کوئی نہیں رہا خامد نال مشورہ کیتا ہے کی کرنا چاہیے دا خامد کہن لگا حلیمہ گل سن لے کچھ نہ کچھ ویلیا جان دی بجائے کچھ نہ کچھ لے جانا چاہیے دا کہن لگی ایک آ رہا میں سنے ایک بچہ ایسا ہے یتیم ہے ایک بچہ ایسا او دے سر تے باپ دا سایہ کوئی نہیں تے میرے سرتاج اگر منو اجازت دیو تے میں اس بچے ہے تے یتیم ہے تے میں اس یتیم بچے نو لے کے آ جاؤں سرتاج حلیمہ سادیہ دا پیارے پیغمبر علیہ السلام دے در دولت نو آگے حلیمہ سادیہ نے کھٹ کھٹایا اور ذرا غور کرے آجے گل تے قسمت دیئے گل تے نصیباں تے مقدران دیئے ویخ لو نظر اللہ ذوالجلال والی کرام نے ساریاں دائیاں نو موڑ دیتا ہے حلیمہ سادیہ نبی دے دروازے تے آئے دروازہ کھولیا گیا دروازہ کھولیا گیا حلیمہ نو اندر بلایا گیا اے بی بی آمینہ سنے تیرے کول بھی بیٹا ہے وے فرمان دیا نے ہے صحیح ہے پر ہے یتیم ہے صحیح ہے پر ہے یتیم بی بی حلیمہ آگے بڑھے کہنے لگی آمینہ وخات صحیح وخات صحیح حلیمہ سادیہ آگے بڑھی بی بی آمینہ نے چہرے مبارک تو کپڑا ہٹایا اللہ ذوالجلال دی قسم میرے محبوب دا چہرہ انج چمک دے جویں 14ویں رات دا چن چمک دائے پیا حلیمہ کہن لگی آمینہ منو یتیمی وارے چے لیا یتیمی منو دے دے محبوب نو گود اندر اٹھایا اپنے خیمے دی طرف آئے تے خامن تے اگئی بے چینی تے پریشانی خیمیوں باہر نکل کے چکر لگا رہا تے دوروں ہی آواز دے کے پوچھ دے حلیمہ کچھ لبائی تے آندھی ہوئے گی سر دے آسائیاں کچھ نہیں سارا کچھ ہی لب گیا ہے کچھ نہیں سب کچھ ہی لب گیا محبوب نو لے کے آئے خیمے دے اندر پہنچے نے میں قربان جاؤں ہن مصطفیٰ علیہ السلام نو لے کے اپنے گھر دی طرف روانہ ہو رہی ہے اچھا ایک گل ہور ذہن چ رکھو جیڑیاں دائیاں 1 2 3 4 5 7 10 دائیاں آئیاں حضور نو چھڑ کے ٹر گئیاں انہاں دا نام کسے نو آوندا
کیوں جی کسے نو نام آؤندا ہے انہاں دا؟ اور اسے واسطے میں آنا سونے او نبی نال جڑ جاؤ. حلیمہ نبی نال جڑی تے شان رب نے کی دیتا ہے. آج جنہ میرا اجتماع ہے ہر نوجوان نو پتہ ہے، ہر بزرگ نو پتہ ہے، ہر ماں تے بہن تے بیٹی نو پتہ ہے، اوے 8-9 سال دے بچیاں نو پتہ ہے مصطفیٰ دی دائی کون ہے؟ کون ہے؟ تے جیڑیاں چھڑ کے ٹر گئیاں رب نے نام ہی مٹا دیتا ہے. جاندہ ہی کوئی نہیں چھڑ کے جان والی کون سی؟ مصطفیٰ علیہ السلام. آپ دی ذات گرامی نال جڑ جاؤ، آپ نال تعلق لگا لو، نبی پاک نال اپنی نسبت جوڑ لو، مصطفیٰ دے تابعدار بن جاؤ. انشاءاللہ الرحمن دنیا چ بھی عزت ملے گی، کل حشر اندر اللہ دے دربار اندر بھی عظمت نصیب ہوئے گی. باقی گفتگو انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.